مولوی ٹی وی تے بہ کے بکواس کیتی لائیو شو دے وچ اس ملوان نے آکھیا مفتی منیب الرحمان آکھیا میں کسی کتاب وچ نہیں پڑھیا یزید حسین دا قاتل ہوئے بولو اس آکھیا میں کسی کتاب وچ نہیں پڑھیا یزید آکھیا وے حسین نو قتل کرو چکوا لا لیا جڑا بندہ ڈرد ہے بے شک نہ بولے دی لوڑ ہے شفقت رانو نو دی دعا دی لوڑ ہے شفقت رانو کل انہاں نال جنہاں دا رزق جنہاں دا لنگر نجف وچوں آندا ہے او زباناں چوپڑا نہیں سکدیاں آخری بندے تے سر چاونا جتھوں جتھوں تک شفقت را دی آواز جاری ہے اس ملوان دی آنکھ کے چک پا کے توان گواہ بنا کے میں اپنا ٹکر حلال کر کے جا رہا تے گل کڑی آکھ رہا نسل یزید اج تائیوں بے چین نبی دی نماز وچ دسدا حسین شاباش شاباش اچھولی لال کلندر کیا کہنے کیا کہنے کیا کہنے پاک بیوی تو سلامت رکھے جی جتنے ہاتھ اچھے ہو گئے کسی دے محتاج نہ ہوئے مصرہ مکمل کری چاچا اگلی سطر ہدیہ کرا اور اگلا مصرہ ہے چند لوگاں واسطے جتنے سمجھ پھر پڑھ دینے سر پچھوں حالے تائی نعرہ نہیں آیا دے ہاتھ سارے دے اچھے نے کہ مصرہ دوبارہ پڑھو نعرہ مقرر کرو یا علی پھر پڑھ دینے توڑ نوکر گل کڑیا کھرے نسل یزید اج تائیوں بے چین نبی دی نماز وچ دسدا حسین عرش نو مٹی وچوں عرش نو مٹی وچوں ملدی شفا جے سجدہ حسین نہ کرے سارے بولو یا علی علیہ السلام بسم اللہ کرا اچھا بابا جی تسی ایتھے کھلوو خندرا بہو نہیں ایک باری کھلوو تسی آکھیا جی میں پترہ تو آدھا پہ ہیں جی کسے نہیں آکھیا تے چاچا میں اگلی سطر کوئی نہیں پڑھنی مالک بڑا سایہ سلامت رکھے عزادار میرے مولا دے کوئی موجودگی وچ میں چکبالا لنوں سطر ہدیہ کر کے جا رہا پتہ نہیں کس معیار تے سنو سر چگل کڑیا کھریا مولا دے